سلسلہ تے عالم ارواح دے اندر ہی شروع کر دیتا 1,24,000 کمو پیش انبیاء دیاں روحاں نو جمع کر کے نا رب نے پہلی کانفرنس ختم نبوت دی عالم ارواح دے اندر کی تھی. ہن جیڑا نبی ہے نا توجہ فرمائیے وہ اس کانفرنس چوں باہر نہیں رہا تے جیڑا نبی نہیں انہوں رب نے اندر جان دیتا تے انہاں نبیاں دے وچ ایک سیٹی دا پتر بھی ہے سی دو نے صحیح ایک کانا دجال بے ایمان الو دا پٹھا لم یا بج اے بھی ہے سی اجے بھی تسی بول دے کم از کم بولو یار اے بلانا چاہنے تسی جھوٹے جڑے نے وہ گرم بڑے نے تے سچے نرم بڑے نے لوکی کوالیاں تے لالا لالا مچائی جاندے. پہلی ایت ذرا غور کیجیے توجہ ہے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. یہ گل کتے ہو رہی ہے پتا جے اجے آقا علیہ السلام دنیا تے نہیں آئے کوئی نبی بھی کائنات دے اندر مبعوث نہیں ہویا کوئی نبی دنیا تے جلوہ گر نہیں ہویا. رب نے عالم ارواح دے اندر ہی دو کانفرنساں کی دیاں نے ایک اپنی ربوبیت دی ہے تے دوجی نبی دی ختم کو بند کر دے سادہ چلاؤ دوسری نبی دی ختم نبوت دی ہے. اللہ پاک نے اس جگہ دے اوتے آقا علیہ السلام فرماندے نے مینوں اللہ نے اودوں ہی ختم نبوت لکھ دیتا سی خاتم النبیین بنا دیتا سی جدوں اجے حضرت آدم علیہ السلام دی مٹی جڑی سی وہ گوئی گئی سی اجے جسم تے روح آپس کٹھے نہیں سن ہوئے اللہ نے اودوں ہی منوں خاتم النبیین لکھ دیتا سی. اللہ نے اودوں ہی لکھیا کدوں کاف کن دی منزلہ اجے پہلیاں سل ترجمہ ہو یہ بولو کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بائبل پیش ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے ہوئی سی. اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے ہود اے میرے شعیب اے میرے انبیاء دی جماعت جی اللہ جی کی حکم ہے فرمایا میرے نبیو میں تھانوں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں صحیفے دے دیاں میں تھانوں شریعتاں دے تاج پہنا دیاں اسے دوران ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم. اے میرے نبیو مینوں ایک گل دسو نا جدوں آن والا آ جائے پھر تساں او دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے. بابا سعید الفت اللہ تیری قبر تے بھی کروڑا رحمتاں نازل فرمائے آندے نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں سارے پاسے ہو جانا. اے نبیو
تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں سارے پاسے ہو جانا نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا صلی اللہ محمد پیارے دے تابع ہو جانا متا اس ویلے کوئی اصرار کر لو ہن تو ہی میرے نال اقرار کر لو جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے تدوں تک نہ میتھوں نبوت لو گے اینوں آخ دینی مقام محمد تو کی جان خیر الانام محمد فرمایا میرے نبیو ثم جاءکم رسول مصدق لما معکم اگ نبی آئے گا تواڈے سارے دی تصدیق کرے گا تے تساں کی کرنا ہے اللہ جی تسی دس دیو او دے آن تو بعد تساں اپنی نبوتاں دے سکے نہیں چلانے شریعتاں دیاں مہراں نہیں چلانیاں اپنی کتاباں نو بند کر دینا ہے اپنے صحیفیاں نو بند کر دینا ہے پھر کی کرنا ہے لا تو مینن بھی شکیلہ دا لیا کے رکھ دے پار پار جی بندہ کو پرے گل کرے نا تو دی کانٹ پہ ہاتھ پھیر گئے جنہا پار پا کے گل کری تیرے مگر رہی تو ہے آندے ہو کہ نہیں آندے ہو نا اللہ پار پا کے نبیاں نہ گل کرے تو مینوں نبی اللہ تنصرنا اے میرے نبیو تساں ضرور پر ضرور ایمان لے آنا ہے وہ دی مدد بھی کرنی ہے ہن بڑے بڑے عقل مند تے بڑے بڑے دنا آئے ہو بڑے بڑے کاروباری ڈیرے دار آئے ہو میرے علماء دی کھیپ بھی اسٹیج تے موجود ہے میرے اساتذہ بھی موجود نے اللہ میرے اساتذہ دیاں زندگیاں دے اندر برکتاں عطا فرما توجہ آمین کہو اونچی آمین کہو اللہ میرے استاداں نو صحت والی لمبی زندگی عطا فرما اونچی کہو نعرہ تکبیر شیر ربانی خطیب لاسانی جانشین علامہ یزدانی قاری حنیف ربانی صاحب شیر علی حدیث مولانا یوسف مسروری صاحب اللہ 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 میرے تھوڑے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم اللہ پار پا گیا میں نے تسان ضرور پر ضرور ایمان لے ہونا ہے ہن سارے عقل مند تنا بیٹھے ہو آقا دے آن تو بعد ہن قیامت تک کسے نبی دی نبوت دا سکا بولو دے صحیح کسے نبی دی شریعت کسے نبی دا صحیفہ کسے نبی دی کتاب چل سکتی کیوں وجہ علت کی کیوں نہیں چل سکتی آدم دنیا تو گئے اپنے 10 صحیفے نبوت نال ہی لے گئے حضرت موسیٰ دنیا تو گئے تورات نبوت نال لے گئے حضرت عیسیٰ دنیا تو آسمان تے اٹھائے گئے اپنی انجیل تے نبوت نال لے گئے حضرت داؤد دنیا تو گئے اپنی زبور تے نبوت نال لے گئے حضرت شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے حضرت ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے حضرت ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے لیکن اے گجرا والے دے باسیو آمینہ دلال دنیا تو چلا گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک ہے آپ دی شریعت بھی قیامت تک ہے بس جگہ مجمع ایڈا تو ہی نعرہ نہیں مار دیتے جنہاں نو پیغمبر دی ختم نبوت نام پیارے نعرے کا جواب اچھی دے نعرہ تکبیر تاجدار ختم نبوت ہاتھ کڑے کر کے 2 بار زندہ باد کریں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آئیے ذرا غور کیجئے کسے نبی دی نبوت نہیں چل آمینہ دے لال دی نبوت قیامت تک کے اچھی بولو شریعت بھی ہونے نواں نبی ہونا تے نواں شریعت بھی جیڑا مولوی نواں نبی آندا ہے آنے وہ بھی منکر ہے تے جیڑا کہندا نہیں جی
اے بھی گل دین ہے، فلانے دی بات دین ہے، فلانے مولوی دی بات دین ہے، فلانے دی بات دین، اور رب نے کم تے آج کو 1500 سال پہلے ہی مکا دیتا ہے۔ ختم نبوت دی دوجی ہے، میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دن ہے، میرے پیغمبر اپنی اونٹنی تے چڑھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں، 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع سامنے میں، آسمان تو جبریل آگے میں، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار اربوں بار خربوں بار صلی اللہ علیہ وسلم سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے۔ جاؤ کتاب التفسیر صحیح بخاری اٹھاؤ نا، آمینہ بلال نے اس طرح کر کے اٹھنی تے بیٹھے ہیں، اپنی انگل پاک نو آسمان دی طرف اٹھا رہا ہے۔ آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد 3 دفعہ کیا ہے، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ۔ 4تھی دفعہ کیا ہے، صحابہ وال اپنے چہرہ کر کے صحابہ وال انگل کر کے تسی بھی گواہ بن جاؤ۔ اللہ تیریاں گواہیاں قاضیاں نے، اللہ تو جویں دین میرے تے نازل کیتا ہے میں بینوا ان اوویں ہی صحابہ تک پہنچا دیتا ہے، میں محمد نے وعدہ کاٹا نہیں کیتا۔ ہن گجراں والے دے باسیو جدے قلبی اندر تے پورا دین اتریا ہے، وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی؟ یہ مولوی جتنوں مرضی گل شامل کر کے پیچھے لیبل لا دینا یہ بدعت حسنہ ہے، یہ بدعت بھی نالے بولو تے صحیح، یہ دنیا دی کوئی منجد ہے جتھے بدعت حسنہ لکھیا ہے؟ کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار۔ امام مالک رحمہ اللہ منو کہنے ویلے یاد آئے، فرمایا کرتے سے لوگوں جنہیں اسلام کے اندر بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنے، اصل کے اندر اس بدعتی دا عقیدہ اے ہے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی ہے، پورا تے اسی کرن دے پہلے دین پورا نہیں آ گیا ربیع الاول دیکھیا جے مولوی کہنی جے بدعت حسنہ ہے، عید میلاد النبی بدعت حسنہ ہے، آندے نے کہ نہیں؟ آندے نے نا، سانو تے کوئی علم نہیں۔ آج تو کوئی 1938 دی گل ہے، پہلو 12 وفات، پھر رولا پایا سا 12 میلاد، پھر میلاد النبی، پھر ضیاء الحق دے دور چاہے جی دے نا عید بھی پا دیو۔ ضیاء الحق نے اپنی قلم پھڑ کے دے نا عید لیا، جس پین نہ جس قلم نہ ضیاء الحق نے عید لیا ہی نا اسلام آباد سے، وہ شاہ نورانی نے قلم بطور تبرک لیا، یہ تبرک کے طور پہ دے دیو، عید میلاد النبی ہو گئی، جشن کا لفظ نال لا لیا۔ تے مولوی ہونے دے دلیل دیاں ایتاں قرآن چو بیان کر دے جیڑی پیغمبر تے 600 سال بعد شروع ہوئی او دی دلیل قرآن چو دے رہی ہے۔ میں کیویں مننا تو ختم نبوت دا پہرے دار ہے، جن نے پیغمبر دی شریعت وعدہ کیتا ہے گھاٹا کیتا ہے اور دین مکمل ہو گیا ہے، جنہیں لینا ہے دے وچوں لے، جنہیں دینا ہے دے وچوں تے دین ہوئی ہے جو آپ دے قلب اطہر تے نازل ہویا، آپ دی زبان نبوت چ نہیں۔ ماجدہ دودھ چونے آ او دے اندر نہر دا پانی پاؤ خالص رہے گا؟ انج چپ کیتے ہو جویں روز پاندے بولو تے صحیح، دیو مرینڈا پا دیو پھر تے خالص ہی ہے نا؟ نہیں، چلو زمزم پا دیو، بھابی آئے ہو سر زمزم پائے اور ملاوٹ یہ جنی بھی پاک ہوئے بول دے نہیں، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلی ہے، دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلی ہے۔ خالص چڑھ کے نہ خالص دے مگر پھرنے ایک کام نہیں بے شعوریاں دے، خالص چڑھ کے نہ خالص دے مگر پھرنے
یہ کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنف کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے بھرے ہوئے چھڈ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھا بھوریاں دے سلسلہ انبیاء دے اندر میرے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری ہے بات بھی آخری دین ہے آخری شریعت ہے نبی دی امت آخری امت ہے پیغمبر دی کتاب قرآن پاک آخری کتاب ہے آ نظرہ غور کر تے میرے نبی دی نبوت بھی آخری نبوت ہے ہن قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا جے میرے نبی دی آن تو بعد 1,24,000 کموں پیش انبیاء دی نبوت امامت خطابت شریعت نہیں چل سکتی پھر میرے پیغمبر دے آن تو بعد کوئی فقہ حنفی مالکی شافعی بھی چل سکتی کسے مولوی دی امامت بھی چل سکتی بولو بولو کسے مولوی دا فتوہ بھی چل سکتا اے ہی میرا مسلک ہے اے ہی منہج ہے اہل حدیث دا وطیر ہے اہل حدیث نبی دی ذات دے نال کسے ذات نو ملانا بھی گناہ کبیرہ سمجھدا ہے تے نبی دی بات دے سامنے کسے دی بات نو بیان کرنا بھی گناہ کبیرہ سمجھدا ہے اور دیکھو نا اللہ پاک نے اپنے نبی نو کی کیا سراجم اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ کہیں نے میں اپنے نبی نو سورج بنایا ہے ایک گھر چونکو ہے ایک بندہ دن دے 1 بجے سورج سر تے وے دیوا بال کے بیٹھا ہوئے ہے تے ننگن والے کہیں نے بھی دیوا ہی ہے بول دے کیوں استاد اے بھی دیوا ہی ہے ادھروں سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہے آندے رہیں گے نہیں تے اے سورج دنیا دا تے غروب ہو جاندہ ہے میری ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جڑا میرا سورج ہے وہ دنے بھی چڑھیا رات بھی چڑھیا ماشاءاللہ دن ہوندیا جو دیوا بالے تے احمق اس نو کئیے احمد ہوندیا جو مرشد لبے تے اس دا نام کی لئیے نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والو غیراں دے نال جوڑی اور کسے آج جڑے لوگ ٹھیکیدار بنے نے بھی ختم نبوت دے ہی ٹھیکیدار انہاں نو پوچھو کوئی آندا میں فلانے پیر دی بیعت ہاں کوئی آندا فلانے دی بیعت ہاں کوئی آندا فلانے دی بیعت ہاں بیعتاں کردے نے کہ نہیں ایک نو میں اگلے دن پوچھا تو تے اگلے دن فلانے پیر دی بیعت ہے ہن انا میں فلانے دی آندا جی او پیر چھوٹا جنوں ہن پڑیا بڑا ہے او کوجا جنوں ہن پڑیا سونا کیسی گل جدوں دل کردا پیر چینج کر لیندے جویں بندہ سلوار چینج نہیں کردا میں پیر بھی چینج کر لیندا انہاں مت نہیں ماری اساں کیا اس ہستی دی طرف جدے نالوں اچا بھی کائنات چ کوئی نہیں جدے نالوں سچا بھی کوئی نہیں جدے نالوں سونا بھی کوئی نہیں اپنی جفا ویکھ میری وفا دے تو تے نبی نو کول بٹھا کے لڑ جا رہا پڑھنا میں نبی نو کول سمجھدا بھی نہیں کہ تجھے ال ویندا علامہ شہید کہڑے ویلے یاد آئے رحمہ